مولا علی فرماندے میرے کات اٹھا لے ملا علی کاری دی میرے آقا مولا کائنات فرماندے نے میرے لجپال آقا نے میرے نال وعدہ فرمایا اے علی کی وعدہ فرمایا فرمایا حضور نے فرمایا علی تیرا میرا وعدہ ہے مومن تیری محبت تو بغیر رہ نہیں سکتا منافق تیرے پیار وچ آ نہیں سکتا ہن توجہ کرنی ہے توجہ اے مولا علی دا فرمان ام سلمہ دا فرمان سن لے سیدہ ام سلمہ فرماندیاں نے حضور فرمایا کرے سن علی نال پیار مومن کرے گا علی نال بغض منافق رکھے گا توجہ توجہ جتھے میں نتیجہ دینا چاہنا وا اے دے سارے بندے نے علی نال پیار مومن کرے گا علی دا پیار ایمان والے دے سینے میں سے آوے گا ہن جملہ سٹھیا جانا اوے تے ہر پاسے اعلان علی دے پیار والا مومن تے جنہاں دے ایمان دی گارنٹی خدا دے میں کیویں من لا انہاں دے دلاں وچ علی دا پیار نہیں ہے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت سمجھے نہیں سمجھے نہیں سنو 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 علی نال پیار کون کرے گا مومن علی نال پیار کون کرے گا بولو کون مومن علی نال منافق پیار مومن علی نال پیار کرے گا تے جنہاں دے ایمان دی گارنٹی خدا دے وے خدا دے وے مصطفیٰ دے وے اونوں جڑا کافر کرے او لعنتی ہے قرآن بھی آکھے صدیق مومن مصطفیٰ بھی فرمان صدیق مومن حضور فرمایا ہے علی نال پیار اوہی کرے گا جڑا